ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون
ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین، مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں اللہ پاک ساڈا سب دا ایتھے بیٹھنا حاضر ہونا اللہ قبول فرمائے۔ عزیز دوستو اور ساتھیوں، آج دے اس دور دے اندر اپنے آپ نو مسلمان کہن والا دنیا دے مال اور دولت اور زیب و زینت نو چاہن والا اور جمع کرن والا اور دولت دا پجاری بن کے رہ گیا۔ دن رات صرف ایگو کام دی فکر سانو رہ گئی ہے کہ بس دنیا کا مال کمانا کیویں ہے اور انہوں سنبھالنا تے جمع کیویں کرنا ہے۔ بندہ دنیا کا مال کماندا رہندا ہے، بناندا رہندا ہے، جمع کردا رہندا ہے، کرانے اکاؤنٹ بینک ایک پردہ رہندا ہے، راجدہ نہیں۔ ایک وقت ہوتا ہے آسمان تو موت کا پیغام آ جاتا ہے۔ میں آج دے خطبہ جمعہ دی اندر اس موضوع دا انتخاب کیتا ہے تاکہ دسیا جائے، ان لوگوں تک پیغام پہنچایا جائے جڑے سب کچھ سمجھی بیٹھے نے دولتاں نو، جنہاں نو یہ لگتا ہے کہ سارا کچھ ہے ہی دولتاں نال، دولت نال ہی کامیابی ہے، دولت نال ہی سکھ ہے، دولت نال ہی چین ہے، دولت نال ہی سکون ہے۔ گزشتہ دنوں پوری دنیا دے اندر چوتھے نمبر تے امیر ترین بندہ اپنے آپ نو خلیفہ کہن والا دبئی دا بہت بڑا عربی رئیس 18 ارب دا مالک اور بے حساب جدا کاروبار، بے حساب جدیاں دولتاں، پوری دنیا دے اندر ایک بہت بڑی عمارت بنا کے جنہوں اپنا نام دین والا برج خلیفہ، سب تو اونچی بلڈنگ ہے،
مگر پچھلے دنوں زیادہ بیمار نہیں ہویا، اچانک طبیعت خراب ہوئی ہے تے آسمان تو موت دا پیغام آیا تے اس نو مٹی دے اندر دفن کر دیتا۔ مال عمارتاں بلڈنگاں آج وہ بلڈنگ جو دنیا دی جدے تے وہ فخر کرتا سی، ناز کرتا سی، اس نو ویکھ رہی ہے کہ وہ بندہ جڑا میرے تے فخر کرتا سی 2 گز زمین تے ٹکڑے دے اندر جا پیا ہے، سب کچھ ایتھے چھوڑ کے سب کچھ ایتھے رہ گیا تے آپ بھج کے قبر دے اندر بڑھ گیا۔ دسن کا مقصد یہ ہے کہ انسان جتنی مرضی دنیا دے اندر ترقی کر لے، جتنا مرضی مال کما لے، جتنا مرضی دولت نو سمیٹ لے، جمع کر لے، اور بندیا اخیر جانا قبر دے اندر ہی، اوتھے مر مر تے سنگے مر مر تے اوتھے اسی تے روشنیاں قبر دے اندر مال نہ نہیں ہونیاں۔ مال تے اتران والے آئے، مال تے فخر کرنے والے آئے، میں تینوں دساں مال تے پجاریاں دے بارے اسلام اور نبی پاک صلی اللہ علیہ وسلم اور قرآن پاک نے کی اعلان کیتا ہے، نہ انجام کیے۔ توجہ کرنا ذرا، بڑی محبت نہ لاندہ پیغام سن کے لے جاؤ اور نکال دیو اپنے دلوں دے اندر دنیا دی حوث تے دنیا دی محبت تے مال دی پجاری پن ختم کر دے۔ ایمان تیرا نہیں، یہ تیرے نہ وفا نہیں کرے گا۔ آئیے ذرا قرآن پاک سنیے اور نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک کی زبان جو نکلن والے پیغام سننا ذرا، سنیے ذرا قرآن پاک۔ فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوتا جاواں۔ سننا ذرا بڑی محبت نال اور بڑے پیار نال، آج دا میرا پیغام نوٹ کر کے لے جاؤ اور اپنے دلوں دے اندر اس بات نو بٹھا کے لے جاؤ۔ اور مال دا پجاری بندہ اور دولت نو جمع کر کے دولت تے اتران والا بندہ اور دولت نو سب گر سمجھن والا بندہ، دولت تے تکبر کرنے والا بندہ اور مال تے غرور کرنے والا بندہ، اس کا انجام کی ہویا کرتا ہے۔ اور بے شک کو نیک ہوئے یا کو بد ہوئے، آخروں نے جانا تے قبر دے اندر، لیٹنا تے قبر دے اندر، اور پہننا برینڈڈ کپڑے اتار کے انہوں ایکو برینڈ کفن دا پوایا جانا ہے، اور جانا تے اسے کوٹری دے اندر نا جنہوں قبر کیا جاتا ہے، اور جانا تے اسے اندھیر دے اندر نا
دے اندر جا رہا ہے اور میرا مال اور میری دولتاں اور میرا کرن والیا اور میرا مکان تے میرا محل تے میری بلڈنگ اور میری کار تے میری کوٹھی تے میرا سب کچھ کرن والیا دھیان کر لے ذرا غور کر لے میں تینوں اپنے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی زبان جو نکلن والا پیغام سنا لگا ذرا دھیان نہ کر سن نبی بڑی محبت دیاں گلاں نے آؤ نا جس آیت نو میں تلاوت کیتا ہے جس سورت نو میں پڑھیا ہے کہ ذرا ترجمے تے غور کرتا اور اس دا شان نزول سنتے جانا ذرا دھیان کر لو اور جان عرب دے اندر دو قبیلے بڑے مشہور سن ایک قبیلے دا نام بنو حارث اور ایک قبیلے دا نام بنو حارثہ اے دوویں قبیلے اکثر آپس دے اندر مقابلہ کیتا کردے اور کدی دنیا دے مال نو لے کے اور کدی دنیا دیاں دولتاں نو لے کے اور کدی دنیا دے کسے معاملے نو لے کے آپس دے اندر مقابلہ کیتا کردے اور جویں دنیا آج مقابلے کردی ہے نا ایک دوسرے تو اگے بدن دی لوگ کوشش کرتے ہیں اے دے کول فلاں ہے تے میرے کول فلاں ہونا چاہیے اور بھول گئے کہ اساں عبادتاں دے اندر بھی اگے بدنا ہے اور بھول گئے کہ نفلاں دے اندر اگے بدنا ہے اور بھول گئے کہ خیراتاں دے اندر اگے بدنا ہے اور بھول گئے کہ نمازاں دے اندر اگے بدنا ہے اور بھول گئے کہ تلاوتاں دے اندر اگے بدنا ہے اور بھول گئے کہ رب دے گھر دے خیال دے اندر اگے بدنا ہے اور بھول گئے کہ مساجد دے مدارس دے علماء دی محبت دے خدمت دے قدر دے اندر اگے بدنا ہے اور بھول گئے ہیں کہ سنت اپنان دے اندر اگے بدنا ہے اور بھول گئے ہیں کہ نبی پاک دی محبت دے اندر اگے بدنا ہے اور بھول گئے کہ نبی پاک دی جناب غلامی دے اندر اگے بدنا ہے اور بھول گئے ہیں کہ نیکی کرم دے اندر اگے بدنا ہے اور بھلا چڑے جوانا اور بھول گیا مسلمانہ کہ میں اللہ پاک دے دین دے اندر اگے بدنا ہے سارا کچھ بھول گیا ہے ایک کو کم تینو یاد رہ گیا ہے ایک کو معاملہ تینو یاد رہ گیا ہے اور وہ معاملہ دنیا دے مال دا معاملہ ہے اور وہ معاملہ دنیا دیا دولتاں دا معاملہ ہے وہ کیویں جناب ایک کہتا ہے میرے کول جناب گڈی ہے وہ فلاں کول دو گڈیاں تے میرے کول اندر ہے ہونیاں چاہیدیاں نے ایدے کول سادہ جہا موبائل تے میرے کول آئی فون ہونا چاہیے جڑا 3-4 لاکھ روپے دا ایدے کول جناب فلاں کاروبار بڑا وسیع کردا ہے تے میں بے شک میرا سکا پیر ہے ایدے کول ایدے نال ود کے کاروبار ہونا چاہیے ایدا جناب ایڈا اونچا مکان ہے ایدی ڈیوٹی کوٹھی ہے تے میری ایدے نال ود کے ہونی چاہیے میرا مکان دوروں نظر پے تے لوگ کہن بلے وے بلے کمال کر چلیا سو ہائے ہائے جی کر کے سی ایک دوسرے تو کے بدن دے چکراں چ لگے پھرنے پر آئے میں تینوں دساں اور دنیا تے مال دے اندر اگے بدن دیاں کوششاں کرن والیا اور دنیا دی دولت دے اندر اگے بڑھن دیاں کوششاں کرن والیا اور سن لینا قرآن پاک سن لے قرآن آتا ہے فرمایا التکاثر حتی زرتم المقابر اور جنہ مرضی جمع کر لے اور جنہ مرضی جوڑ لے اور جنہ مرضی رج لے اور تو رج نہیں سکتا اور تینوں دنیا دی مال دی حوث نے انیا کر چھڑیا اور تینوں دنیا دے مال دی محبت نے انیا کر چھڑیا تے قرآن آتا ہے فرمایا حتی زرتم المقابر اور بندیا اور خسارے چ لگا پھرنا ہے اور گھاٹے چ لگا پھرنا ہے اور نقصان چ لگا پھرنا ہے اور مال دی حوث دے اندر انا ہو گیا ہے تیری آنکھوں تو کھلے گی جدوں تینوں قبر دے اندر پا دیتا جائے گا جدوں تینوں قبر دے اندر لٹا دیتا جائے گا دھیان کرنا ذرا مقابلہ کرن والا ادھر جنابے والا ایک قبیلہ بنو حارث دا ایک قبیلہ بنو حارث دا یہ دو ایک قبیلے دے لوگ اس طرح آمنے سامنے پہ گئے تے ایک کہتا ہے جناب اور میرے قبیلے دے اندر فلاں بندہ
दियां दौलतां वाला है ते दूसरा आंदा साडे कोल भी फलाना मालदार है भला ओदे नाल वध के है कि नहीं है। ये जनाब फिर आंदे ने अच्छा ओ तुहाडे कोल है वे ते साडे कोल फलां बंदा भी ते है वे ना ओदे कोल भी ते माल पड़ा है ओदे कोल भी ते दौलतां बड़ियां ओदे कोल भी ते कारोबार ते शाना प्रोटोकॉल बड़े रहे। एक दूसरे नाल हजरत अनस बिन मालिक रजी अल्लाह तआला अन्हु प्यार करदे ने एक दूसरे दे नाल इस तरह जनाब मुकाबले बाजियां करदे ने पै एक दूजे तो के बदल दियां कोशिशां करदे ने पै फिर जनाबे वाला एक उठ पे ते उठ के कब्रिस्तान दे अंदर चले गए ने ते जेड़े वेले कब्रिस्तान दे अंदर गए ना इथे जाके ते एक कबीले वाला आंदा होया वेख्या साडे कबीले दे उस मालदार बंदे दी कब्र है ओए दे नाल कौन रल सकदा है ते दूसरे कबीले वाले कहन लगे ओए आ वेखो साडा भी ते मालदार बंदा इस कब्र दे अंदर सुटदा है इंज करके कब्रां दे मामले दे अंदर जनाब मुकाबले बाजियां करन लग पए ते आसमान ते मेरा रहमान वेंदा है पिया अर्शा ते खालिक ने आसमान तो पैगाम भेजा फरमाया जबरील जी रब्बे जलील फरमाया जल्दी करना मेरे महबूब के कुरान ले जा आसमान तो कुरान आ रहे फरमाया अल्लाहुमुत्तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर कल्ला सौफ तअलमून सुम्मा कल्ला सौफ तअलमून कल्ला लौ तअलमून इल्मल यकीन लतरवुन्नल जहीम सुम्मा लतरवुन्नहा ऐनल यकीन सुम्मा लतुसअलुन्न यौमइज़िन अनिन नईम। आसमान तो पैगाम आंदा है फरमाया अल्लाहुमुत्तकासुर फरमाया कमले हो तोनू अन्या कर दिता इस माल दे मुकाबले बाजी ने हत्ता ज़ुरतुमुल मकाबिर इत्थों तक कि तुसी कब्रां दे अंदर चले जाते हो और अपने आप ते बड़ा इतरांदा है अपने माल ते बड़ा फख्र करना है। अल्लाह दा कुरान आता है फरमाया सुम्मा लतुसअलुन्न यौमइज़िन अनिन नईम फरमाया हर नेमत दे बारे सवाल कीता जाना है हर शै दे बारे तेरे कोलों पूछया जाना है कपड़े ते जुत्ती दे बारे भी तेरे कोलों सवाल कीता जाना है और दस न क़यामत नु अपने खालिक नु की जवाब देवेगा। आज बड़ा महंगे तो महंगा कपड़ा जुत्ती पा के दे बड़ा फख्र करना है बड़ा आकड़ा करके पन्ने खा पड़ के लगा फिरना है याद रख ले भूखा निकल जांदियां ने और जदों कफन पवाए जाते ने ना और सब कुछ खत्म हो जाता है जदों कब्र ढिलडाया जाता है और बंदा जरा जनाब सिपाहियां ते साए दे अंदर जनाब मल ते महमल ते लेटिया करदा इसी वाले कमरियां दे अंदर लेटा करदा और बड़े बड़े शहाना प्रोटोकॉल दे अंदर लेटिया करदा और एक वक्त नहीं ओए माल दे पुजारिया तू कब्र दे अंदर लेट जाना और तेनों कब्र दे अंदर लटा दिता जाना ते हर करना जरा कुरान आते फरमाया अल्लाहुमुत्तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर कल्ला सौफ तअलमून कल्ला लौ तअलमून इल्मल यकीन लतरवुन्नल जहीम सुम्मा लतरवुन्ना ऐनल यकीन। ध्यान करना जरा गौर कर दे जाना होना थोड़ा के आगे चलिए हबीबे किबरिया जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह पढ़ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी पाक के तुरंत शरीफ फरमाने हुजूर पाक फरमाने सहाबा बैठे हुए ने फरमाया इंसान जेड़ा ना इंसान इतना माल दा पुजारी बन जाता है इतना दौलत दा पुजारी बन जाता है इतना हवस वाला बन जाता है इतना माल दी मोहब्बत वाला बन जाता है। नबी पाक फरमाते ने फरमाया देखो एक सोने दी बाती भी आ जाए ते फिर भी नहीं रजदा इहदे कोल दो सोने दियां बातियां आ जान ये फिर भी नहीं रजदा एक होवे ते आंदा एक होर होवे पर मैं नहीं ते मेरे आका पे बयान करते ने फरमाया एक होवे ते आंदा एक होर हो जाए दो जाते आंदे त्रै हो जाए। नबी पाक फरमाते ने
دی مٹی رہ جاتی ہے ایدہ پیٹ پردہ تے قبر دی مٹی نال پردہ ہے ایدہ منہ بند ہوتا ہے تے قبر دی مٹی نال بند ہوتا ہے مگر نہ گج نہیں سکتا دھیان کرنا ذرا غور کر دے جانا تے آؤ میں تو ایک اور حدیث سناواں حبیب کبریات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک تشریف فرمانے تے میرے نبی دا کون والا دیوانہ ہے انہاں دا نام حضرت مطرف انہاں دے والد بیان کرتے نے فرماتے ہیں میں ایک دن آیا ہوں تے نبی پاک اس طرح قرآن پاک دی اس سورت دی تلاوت کری جاتے تے نالے آپ دیدہ ہوئی جاتے نے نبی پاک پڑھتے کینے میں سن لو کدے اس سورت نو گھر دے اندر جا کے ترجمہ لے کے تشریح تفسیر دی کتاب لے کے کدے پڑھتے صحیح نہ تیریاں اکھاں کھول جان گیاں اور دنیا دی دولت نو بھول جائے گا نبی پاک بیٹھ کے اس دی تلاوت کرتے نے پہ حضور فرماتے ہیں فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین نبی پاک کہہ طرح نارے تلاوت کر دینے میں کہ میرے آقا فرماتے نے بندہ کڈا ندان ہے اے بندہ مال نہ محبت کرنے والا اے کڈا ندان دے کما گلے اے ہمیشہ کہتا رہتا ہے میرا مال ہے میری پھولے نبی پاک دس دینے پہ فرمایا اے آتا ہے اے میرا مال ہے میری فلان چیز ہے میری فلان چیز ہے میرے آقا فرماتے نے اینو کی پتا ہوئے اے داتے کچھ بھی نہیں اے داتے دے اندر کوئی صحیح کوئی نہیں اینو کی پتا ہوئے اے دے کم کوئی شہ نہیں آن والی نبی پاک کے پیار کر دینے پہ حضور فرماتے نے فرمایا جرا انسان ہے نا نبی پاک نے فرمایا حضرت ابو ہریرہ بیان کرتے نے حضور فرماتے نے اس بندے دے نال تین قسم دیاں چیزاں جاندیاں نے تین قسم دا مال دا ایک جناب والا کھا لیا تے جناب ایک پہن لیا کھا لیا تے ختم ہو گیا پہن لیا تے جناب والا ہوگی ختم ہو گیا حضور فرماتے نے ایک مال او بھی ہے جیڑا اے رب دے راہ تے خرچ کر جائے اللہ دے گھر تے لاندا ہے اللہ دے جناب اللہ دے دین واسطے خرچ کر جائے مساجد تے مدارس تے علماء تے قرآن پڑھنے والے بچیاں تے خرچ کر جائے فرمایا جس حوالے نال لاندا ہے علماء تے مساکین تے یتیماں تے بے وگاں تے خرچ کر جائے فرمایا اصل مال تے اوے دائیں پر جنوں نہیں پتہ لگدا اینوں تو پتہ لگے گا جدوں قبر تے اگ کھل جائے گی اینوں تو معلوم ہوئے گا جدوں ایک قبر دے اندر چلا جائے گا تے نالے آکے گا ہائے میں کچھ کر لیندا ہائے میں کچھ خرچ کر لیندا تے اج میرے کم آ جاندا اج جناب والا حضور فرماتے نے دے علاوہ اے دے کول کچھ نہیں رہ جائے گا جدوں جناب والا قبر دے اندر چلا جائے گا خیال کرنا ذرا غور کر دے جانا نبی پاک کی گہر حدیث سننا مال جمع کرنے والے جوڑ جوڑ کے رکھن والے یہ سمجھی بیٹھے کہ گورے میں ہمیشہ زندہ رہنا ہے ہمیشہ میرے کام آئے گا تے نالے کئی بندیاں دا اے ذہن ہویا کرتا جدو میں نہیں تے میری اولاد تے کام آئے گا آئے میں نہیں تے میرے پتر تے کام آئے گا اور میں نہیں تے میری بیٹی تے کام آئے گا اور میں نہیں تے میرے فلاں میری نسل تے کام آ جائے گا اور کمال ہے حلال حرام دیا تمیزاں بھول کے اور کمال ہے اور رشوت کھا کے کمال ہے اور سود کٹ کے کمال ہے اور لوکاں دے خون چوس کے کمال ہے اور لوکاں نو دھوکا دے کے کمال ہے اور فراڈ کر کر کے کمال ہے اور کتنا تو کمائے گا آخر جانتے ہی ہونا ہے نا اے انجام ہونا جڑا جناب دبئی دا رئیس ہوتا انجام ہویا وہ اپنے آپ نو بہت مالدار سمجھن والا اور دنیا تے 14-15 افراد دے اندر سب نالوں زیادہ جناب اس دور دے اندر عزت دے معلوم اپنے آپ نو سمجھن والا اور دنیا دے اندر چوتھے
ہائے ہوئے برج خلیفہ دنیا دوروں دوروں دیکھن آتی ہے یہ مقابلہ کوئی نہ عربی بھی یہ رشک کرتے ہیں انگریز بھی یہ رشک کرتے ہیں اپنے بھی یہ رشک کرتے ہیں ہائے بیگانے بھی یہ رشک کرتے ہیں اور ویکھ لے اوے عمارت اوتھے ہی رہ گئی ہے یہ دیا پنڈگاں اوتھے ہی رہ گئی ہیں یہ محلات اوتھے ہی رہ گئے ہیں یہ چمک تے دمک اوتھے ہی رہ گئی ہے یہ دنیا دے اندر وسیع کاروبار اوتھے ہی رہ گئے ہیں یہ بینکاں دے اندر پتہ نہیں کنے ڈالر اور کنے پاؤنڈ اور کنے ریال اور کنا سکہ پیا ہے کنا کوئی دا گولڈ پیا اور کنی کوئی دی دولت پئی ہے اس گل دا اینو بھی نہیں پتا یہ جناب والا اور جدوں تقدیر دا چارہ چلے جدوں موت دا تیر بجائے اور جدوں چلدی چلدی گھڑی رک گئی ہے تے چٹ بڑ سائی چھڈ کے آئے ہائے وہ ڈاکٹراں دیاں لینا ڈاکٹر اینو ہر روز چیک اپ کیتا کردے سن یہ اپنے آپ نو جوان رکھنا چاہندا سی اپنے آپ نو بڑا بہتر تے خوبصورت دنیا کے سامنے بڑھ کے آنا چاہندا سی اور ڈاکٹر بھی ہاتھ ملتے رہ گئے اور اولاد بھی ہاتھ ملتی رہ گئی اور دولت بھی اوتھے ہی رہ گئی تے جا کے قبر دے اندر پہ گیا ہے انہوں ہوئی کفن پہنایا گیا ہے اور جانتے ہو لاہوریوں ہائے ہائے بڑے برینڈ دے اپنے چلتے سن دنیا دے اندر امریکہ دے اندر یورپ کنٹری دے اندر خلیفہ نام کو بہت بڑے برینڈ چلتے سن پر جانے ہوئے اپنے برینڈ ہونے دے باوجود اور جدو موت آئی ہے تے پھر پانا ہو کفن پہ آئے اور جڑا ایک مسکین نو موت دے ویلے پوایا جاتا ہے اور جڑا ایک غریب نو موت دے ویلے پوایا جاتا ہے وہی کفن نو پوا دیتا گیا ہے سارا کچھ اتھے رہ گیا اور جناب جڑیاں دولتاں کما گیا جڑیاں دولتاں بنا گیا جڑیاں دولتاں چمکا گیا لوگاں دے اندر پھیلا گیا اولاد نو وارث بنا گیا اور کھانا ایدی اولاد نے ویلے ایک ایک جوانی دا حساب دینا ہی ایک ایک پیسے دا عیاشیاں کرتا سی گڈیاں سونے دیاں بنا کے انہاں تے سفر کرتا سی جان ایک ایک روپیے دا اینو حساب دیتا ڈر او پورے قیامت تک آن والیاں نسلاں ویلیاں بہ کے دا مال کھاندیاں رہن انہاں نو کی لگے پر انہیں حساب دیتے رہنا ہے انہیں جناب والا حساب کتاب دیتے رہنا ہے حضور فرماتے نے فرمایا جدو بندہ فوت ہو جاتا ہے نا اوے تین چیزاں بندے دے نال قبر تک جاندیاں نے اور تین چیزاں بندے دے نال قبر تک جاندیاں نے سب تو پہلا جاندا ہے اس بندے دا مال جاندا ہے دولتاں جاندیاں نے اور نال اس دی اولاد جاندی ہے تے نال اس دے عمل جاندے نے جدوں قبر وچ دفنا دتا جاندا ہے عمل چنگے ہون یا مندے ہون حضور فرماتے نے عمل اے تے نال ہی رہ جاندے نے مال بھی واپس ٹر پیندا ہے تے اولاد اپنے ہتھاں دفن کر دیندی ہے جس اولاد واسطے بندہ حلال تے حرام دیاں تمیزاں بھول کے تے جناب بڑیاں محنتاں کردا ہے او اولاد اپنے ہاتھ نال اپنے بابا دی قبر تے مٹی پا دیندی ہے آئے جس ملازم نو تو بڑے پروٹوکول نال مینیجر بنا کے رکھنا ہے نا او ہوئی تیرے مال دا حصے دار تیرے تے مٹی پا کے تے واپس چلا جائے گا اور اوتھے تو ہی بغض نہیں گلے بغض نہیں اور نہ کدے مان نہ کر بھئی کسی شے تے کدے مان نہ کریا کر نہ کدی اپنی عبادت تے مان کریا کر نہ کدی اپنے حسن تے مان کریا کر نہ کدی اپنی جوانی تے مان کریا کر نہ کدی اپنی آواز تے مان کریا کر نہ کدی اپنے علم تے مان کریا کر نہ کدی اپنی ثقافت تے مان کریا کر نہ کدی اپنی عبادت تے مان کریا کر نہ کدی اپنی اولاد تے مان کریا کر نہ کدی اپنی دولت تے مان کریا کر نہ کدی اپنی چمک دمک تے مان کریا کر نہ کدی اپنی پرسنالٹی تے مان کریا کر نہ کدی اپنی کوٹھی کار تے مان کریا کر نہ کدی اپنی طاقت تے مان کریا کر نہ کدی اپنے کاروبار تے مان کرے مان نہ کر بھئی تکبر نہ کر بھئی غرور نہ کر بھئی اللہ دی قسم رب رسوا کر
دیتا ہے, رب ذلیل کر دیتا ہے, دنیا بھی تباہ کر دیتا ہے, آخرت بھی میرا خالق تباہ کر دیتا ہے. سننا ذرا دھیان کر, میں تیرے دو بندے بخاواں. ایک بندہ ہو جڑا مال تے بڑا اپنے مال تے بڑا فخر کرنے والا, اور ماریا غریباں نوں پراں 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 کرنے والا, غریباں دے سامنے انہاں دی غربت دا مذاق اڑان والا, اپنے آپ تے بڑا غرور کرنے والا. اور سن لو اپنی دولت دے مان کرنے والے ہو. شاید میری گلاں بریاں لگدیاں ہونگیاں پر یاد رکھ لے ہے سجیاں نے. سن لے ذرا دھیان کر لے, اے بنی اسرائیل دا غالب بنوا کے آئی. سورۃ الکہف دی اندر واقعہ موجود ہے. سورۃ الکہف دی اکثر آیاتاں دی تفسیر دی اندر تفسیر قرطبی والے نے اور جناب والا اکثر مفسرین نے اس واقعے نو نقل کیتا ہے. دھیان کرنا, اور ایک بندہ تے بڑا مالدار ہے, اور بڑا رئیس بندہ ہے, اور بڑی دولتاں والا بندہ ہے. یہ کول اپنے باغات تے اپنی دیاں نہراں چلدیاں نے, اپنا سب کچھ ہے, اور بڑا امیر ترین بندہ ہے. یہ دو پتر نے تے مرضی مولا دی آسمان تو موت دا پیغام آ گیا ہے. یہ بندہ موت ہو گیا ہے, اس جہاد تو رخصت ہو گیا ہے. یہ جناب والا وراثت نو تقسیم کیتا گیا ہے. یہ جناب والا 4,000 دینار مفسرین نے لکھے ہے. تفسیر دیاں کتاباں دے اندر تفسیر مظہری والے نے لکھے ہے 4,000 دینار نقد انہاں دے حصے دے اندر آئے نے. ایک جناب والا ہونے اپنے خود کفیل ہو گئے نے, آپ اپنے آپ سب کچھ لان والے, حساب کتاب کرنے والے دوویں بڑا ہو گئے نے. تے انہاں جو جناب ایک جڑا ہے وہ اپنا 1,000 دینار خرچ کرتا ہے تے زمین باوا ساری خرید لیتا ہے. زمین خرید کے ایک جناب والا اور دوسرا جڑا ہے وہ 1,000 دینار اللہ دی راہ دے اندر خرچ کر دیتا ہے. ایک پاسے انہیں زمین نو خریدی ہے, انہیں 1,000 دینار اللہ دے گھر دے اندر مسجد تے خرچ کر دیتا ہے. تے خرچ کر کے جناب اللہ پاک کو دعا کرتا ہے, عرش والیا میں تیرے گھر دے لگایا ہی, اللہ میرے پیر نے دنیا دی زمین نو خریدیا ہے, اللہ میں اس مال دے بدلے تیری جنت دی زمین خریدنا چاہنا, اللہ میں جنت دا رقبہ خریدنا چاہنا. ادھر جناب والا یہ پیر نے دوسرا 1,000 دینار لگایا ہے, انہیں جناب اس زمین تے ایک بہت بڑا محل بنا لیا ہے, بہت چمک دمک بنا لی ہے. تے بندہ پھر 1,000 دینار اللہ دی راہ دے اندر خرچ کردا ہے, تے نالے ہاتھ چکدا ہے, آندا عرش والیا میرا ویر ہے, اللہ میرے ویر نے بڑا محل بنا لیا ہے, پر میں تیری راہ چ خرچ کیتا ہے, اللہ میں تیرے رستے چ دیتا ہے, اللہ میں دنیا تے محل نہیں جاندا, اللہ میں تیری جنت چ محل جانا وا. اللہ والے ہویا کردے نے, اور جنہ دیاں نگاہاں رحمان دی جنت تے ہویا کردیاں نے. عرش والیا بس مینوں کچھ نہیں چاہیدا, اللہ مینوں تے تیری جنت دا محل چاہیدا. ادھر جناب والا یہ ویر نے اگلا 1,000 دینار لگایا ہے, اور بڑا کاروبار چمکا لیا ہے, بڑا کاروبار جناب چلان لگ پیا ہے. ادھر جناب نے 1,000 دینار پھر پورا کام مساکین دے اندر خرچ کر چھڑیا ہے. یہ پھر دعاواں کردا پیا. یہ ویر نے جناب اگلا 1,000 دینار لگا ہے. مفسرین لکھدے نے یہ جناب والا اپنے واسطے پروٹوکول, اپنے واسطے بہترین سواریاں, اپنے واسطے سکیورٹی دا اہتمام, نوکر تے چاکر تے ملازماں دا اہتمام کردا ہے. ادھر جناب والا اس نے 1,000 دینار پھر رب دی راہ تے خرچ کر دیتا ہے. یہ آخری پیسے رہ گئے نے, انہیں رب دی راہ تے خرچ کر چھڑے. تے آندا عرش والیا جو کچھ ہے سی میں تیری راہ چ دے چھڑیا ہے, اللہ جو کچھ ہے سی میں تیرے رستے چ قربان کر چھڑیا ہے. عرش والیا بس مینوں تیری رضا چاہیدی ہے, مینوں اس دنیا تے مال نال پیار کوئی نہیں, مینوں اس دنیا تے مال نال محبت کوئی نہیں. اللہ مینوں پتہ ہے مال بے وفا ہے, اللہ میں تے تیری راہ تے خرچ کیتا ہے, مینوں تے
تے تیری جنت دے محل تے اوتھوں دے پروٹوکول اور جنت دیاں ہوراں تے نوکر تے چاکر سارا کچھ چاہیدا ہے ادھر جناب والا وقت لگدا گیا ہے ٹائم گزردا گیا تے جان اوے جڑے رب دے بندے ہویا کردے نے نا اور جڑے اللہ والے ہویا کردے نے رحمان کدے کدے انہاں نوں آزما بھی لیا کردا ہے آزمائشاں دی یاد آیا کردیاں نے اور بندے نوں اللہ پاک اے اللہ والا جو ہے تے اللہ اپنے بندیاں نوں تے آزمایا کردا ہے اور جان نے آزمائشاں تے دعا کریا کر میرا رحمان سانوں پورے اترن دی توفیق دے اور کسے حالات دے اندر اور کسے صورت دے اندر بندے تے کوئی بھی آزمائش آ جایا کر دی دعا کرنا اللہ اسی بڑے کمزور اللہ اسی بڑے فقیر اللہ اسی بڑے کمزور مالکا سانو آزمائشاں تو بچا لے اللہ اسی آزمائشاں جیلن جو کہ کوئی نہیں ہو مالکا سانو فتنیاں تو آزمائشاں تو مصیبتاں تو دکھاں تو پریشانیاں تو سونیاں بتا لے عرشاں والیا ہر کام چ ساڈی مدد بھی کر ساڈی حفاظت بھی فرما پھر جناب اے اللہ والا سی سب کچھ خرچ کر لے ہن میرا رحمان اپنے بندے نوں آزمان لگے اپنے بندے نوں آزمائش تے پان لگے آزمائشاں آ گئیاں تے فاقیاں دی صورت دے اندر آزمائشاں آ گئیاں والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس من الثمرات او میرا رحمان ہے اور کسی طریقے نال بھی آزما لیا کرتا ہے اور اللہ آزماتے نے پے تے ایدے تے فاقے آ گئے نے ایدے تے دکھ آ گئے نے اے ہن جناب والا اینے فاقے آ گئے کہ کھان واسطے چیز نہیں کوئی نہ اینے آکھیا چلو جناب وقت دے لگدا ہی پیا میں اپنے ویر نوں آزماواں آخر میرا ویر لگدا ہے تے جان کدے کدے اوکھے ٹائماں تے اپنے بھی چھڈ جاندے نے کدے کدے سکے ویر بھی چھڈ جاندے نے اور کدے کدے مشکل ٹائم ہوے تے بڑیاں وفاواں دے دعوے دار او بھی بے وفا بن جاندے نے اور بڑے اپنے تے لاگے بیٹھ کے کہن والے وفاواں دے دعوے کرن والے ہوئی کدی جناب انکار کر دیندے نے وہی جناب والا طرح چھڈ جاندے نے پر ایک گل رکھ لے او رحمان تے عظمت ہے تے اپنے بندیاں نوں کلیاں چھڑدا اور ہی بولو اوے اپنے بندیاں نوں کلیاں نہیں چھڑدا اور میرا خالق اپنے بندے دی ہر موقع تے مدد کردا ہے ہر مشکل تے مدد کردا ہے آزما کے بھی مدداں کر دیندا ہے اور رحمان بڑا مہربان دھیان کر لے او ہر بندے نو کھڑکا کے دیندا ہے ادھر جناب والا اے جناب ایک دن رات دے اندر پہ گیا میرا ویر اس رات تو لنگے گا میں اپنے ویر دے سامنے اپنا ٹکڑا رکھاں گا میں انہوں کہاں گا ادھر جناب والا بیٹھا ہے تیرا ویر آیا ہے آیا پروٹوکول نالے نوکر تے چاکر نالے اے آگاہ ہویا ہے تے ملازم نے ڈاک لیا تو کھانے ہوتا کیا میں اس بندے دا ویر انہیں دیکھیا تو نے آکھیا آن دیو میرا بھلا ہے میرے لاگے آن دیو یہ لاگے چلا گیا ہے جدو لاگے گیا تو کیا ہو ویرا میں بڑا پریشان میں بڑا دکھیاں اللہ پاک دی طرف آزمائش آ گئی ہمیں کھان پینوں بھی کچھ نہیں جے ہو سکے تے کچھ میری مدد ہی جا کر تو میرے مشکل وقت جے میرے کام آ جا اور ساکیا ادھر آوے نا میرے نال پہ جا ہون دسنا مینوں کی معاملہ بنے میرے کول بھی اونے پیسے سن تیرے کول بھی اونا مال سی تو کتھے اپنا مال جاڑ چھڑیا کنا چکراں دے اندر مال روڑے تے آتے ہوئے میرے ویرا اور میں مال ضائع نہیں کیتا بلکہ میں آخرت دے اندر اپنا ایک بینک بنا لیا اس بینک دے اندر میں اپنا سارا پیسہ جمع کرا چھڑیا اور وہ میرے نام دا بینک جدو میں اپنے خالق دی عدالت سے جاواں گا اس بینک نو میرے سامنے کھولیا جائے گا
گا ہاں تے مینوں دے بدلے جنت دی ہر شے خرید دیتی جائے گی او دے بدلے مینوں جنت دے اندر ہمیشہ رہن والی زندگی مل جائے گی اے جناب والا اے نالے سفر کردے اپنے محلہ دے اندر چلا گیا تے جا کے ناری تو اتری ہے تے اونچی آواز نال کہہ کے لا کے ہسن لگ پیا ہویا تے تو کملا ہو گیا پتہ نہیں کہڑے مولوی دے پیچھے لگ گیا ہے پتہ نہیں تینوں بن کی گیا ہے اپنا سب کچھ روڑ بیٹھا ہے ویکھ لے میرا دماغ تے میں اپنے دماغ نال کتنی دولت جمع کر لئی ہے کتنا مال کما لیا اے جناب بڑیاں وی آئی پی کوٹھیاں بنا لیا میرے لاگے پاگے نوکر چاکر بھی نے تے تیرے کول بھی پیسہ ہونا سی پر تو کم عقلی تو کم لے کے اپنا مال تباہ کر لیا ہے اپنا مال وہ بندہ جناب دی اپنے ویر دی غربت کہہ کے لا کے ہسدائے پیا وہ ہسی جاتا ہے تے دے سفر دے بندر ٹوٹ گئے رون لگ پیا ہے رو کے آسمان والے نظرہ اٹھا کے آتا دل دی اندر عرشا والے ویکھ لے مینوں تے پتہ ہے میں اپنے مال نو ضائع نہیں کیتا اے میرا سکا ویر ہو کے تے میری غربت دا مذاق اڑائی جاندا ہے اے مینوں تانے مینے ماری جاندا ہے تے میں تے آنا آسمان تو آواز ہوندی ہوئے گی اور میرے بندیا کانوں گھبرانا ہے صبر تے کرنا یا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اوے اللہ پاک صبر کرنے والیاں دے نال ہوندا ہے اللہ فرماتے ہون کہ گھبران دی لوڑ کوئی نہیں اینوں مذاق اڑا لیندے اونے بڑا تمسکر اڑایا اونے آکھیا تو تے بے وقوف ہے جڑا سارا مال ادھر خرچ کر دیندا ہے ویکھنا میں کی کچھ بنا لیا اور لوگوں وقت لنگدا گیا ہے ٹائم گزردا گیا اے جناب او بھی فوت ہو گیا ہے او بھی فوت ہو گیا ہے اج جناب والا گل سنیا جے تفسیر مظہری اور تفسیر کاظم دی اندر ایک گل لکھی ہے اور ساتھیا جناب والا مفسرین لکھے نے ایک بندہ جڑا مذاق اڑاتا سی پیا اپنے محل تے باغ دے اندر کھڑیا ہو کے اتراتا سی پیا غرور کرتا سی پیا تکبر کرتا سی پیا ایک دن رات دا ٹائم تے آسمان تو عذاب آیا ہے آسمان تو طوفان آیا اور پکڑ آئی تے رب نے ہر شے تباہ کر کے رکھ چھڈی ہے ہر شے مٹ گئی مک گئی خاک کے مل گئی لبدا پھرے کملا ہو کے کتھے گیا ہے میرا سارا کچھ ہے کچھ بھی نہیں بچیا میں میرے تے پڑھنا الہاکم التکاثر اور تکبر کرتا سینا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون آج تباہی دنیا چے بیٹھی زندہ یقین میں سواندا پیا کدے جناب والا ادھر جڑا دوسرا ہے او دے نال تے رب نے وعدہ کیتا ہے اور جدھر میرے کول آئے گا اسی بغیر حسابوں تینوں اپنی جنت دے محلہ کا مالک بنا دیں گے اور یاری کی دل لائیے اور رحمان نال لائیے جدو یاریاں او دے نال لگ جان پھر دنیا کی کہندی ہے او دنیا کی کردی ہے پھر پرواہ نہیں ہویا کردی دھیان کر لو ذرا مفسرین نے لکھی ہے دوویں فوت ہو گئے ایک تکبر کرتا سی کفر کرتا سی تکبر کرتا سی رب دی نافرمانی کرتا سی غرور کرتا سی اپنے مال تے فخر کرتا سی اللہ پاک نے سب کچھ تباہ کر کے تے جہنم دا بانن بنا چھڑیا تے دوسرا ویر او رب دا ہو کے زندگی گزار آیا ہے اور مال تو بے پرواہ ہو کے زندگی گزار آیا ہے انہوں اوندیاں پروٹوکول ملی ہے ادھر موت آئی ہے تے ادھر آوازاں ہوندیاں نے یا
جنوں گل دی سمجھ لگی ہے ادھروں موت آئی ہے ادھروں او مریا ہوئے گا جڑا رب دا نام فرمان تے دولت دا پجاری تے تکبر کرن والا او مریا ہوئے گا تے آواز ہوتی ہوگی لعنتی ہو تیرے تے او تیرے تے لعنتی او تیرے نال تے جویں دا برا سلوک کیتا جائے گا تے کرے فوت ہویا ہوئے گا آواز ہوتی ہے یا ایتو النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ فرماتے ہوں گے اور میرے او نفس مطمئنہ اور میری پیاری روح اور میرا پیارا بندہ اور میرا صابر بندہ اور میرا سخی بندہ اور میرا عبادت گزار بندہ اور میری محبت رکھنے والا بندہ اور میرا پیار کرنے والا بندہ آج میرے کو آ گیا ہے اور فرشتی ہو اے واسطے جنت دے 8 دروازے کھول دیو اور جا جنت تے چلا جا جتے دل کردا ای محل اپنے نام کرا لے محل بھی ہوے لاہوریا جتے ایک دن نہیں ایک سال نہیں 100 سال نہیں بلکہ ہمیشہ ہمیشہ سے محل دے اندر رہنا ہے نوکر اگے پیچھے پروٹوکول اگے پیچھے ہوئے گا دوسرے پاسے او بندہ جڑا مال دا پجاری تے رب دا نام فرمان تے تکبر کرن والا او جہنم دیاں اگاں دے اندر سڑدا ہوئے گا بعض مفسرین نے لکھی ہے او جہنم دے اندر جنت دے اندر تے انہاں دا مکالمہ وی ہوندا رہیا ہے او تلے لے کر کاش میں بھی رب دی راہ تے خرچ کردا کاش میں بھی اللہ پاک دی فرما برداری کردا آج میں بھی اس جنت دا مالک بن جاندا ادھر جناب والا دا مکالمہ بھی ہوندا رہیا سونیا دسن دا مقصد ہے اور دولت دی محبت ہے اور دولت دی حوث بندے نو تکبر ہوے بندہ دولت دا پجاری ہوے تے راہ سیدھا گمراہی تے جہنم لے جاندا اور دولت ہوے دولت ہونا کوئی عیب والی گل نہیں اللہ دا فضل ہویا کردا ہے پر جدوں بندہ دولت نو رب دی راہ تے خرچ کردا ہے اودے دو فائدے ہویا کردے نے ایک تے اللہ پاک جویں جویں بندہ خرچ کردا جاندا ہے اللہ ہوے ہوے اور بھاڑا لاندا جاندا ہے سبحان اللہ کبھی ویکھیا نے کسے رب دی راہ تے دتا ہوے تے کنگال ہو گیا ہوے اور نہیں اللہ پاک دنیا آخرت دے اندر رنگ تے بارہ لاندا ہے دھیان کرنا ذرا غور کرتے جانا اللہ پاک قیامت نو بھی بڑے اونچے منصب تے مقام عطا کردا ہے آؤ ذرا آخری گل سن لو تے گل مکا دیے حبیب کبریا جناب محمد جی آکھو صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک نوکر ہے جنہ دا نام ہے حضرت خباب بن عرب رضی اللہ تعالی عنہ اے میرے نبی دا صحابی ہے تے لوہار دا کام کردا ہے اے تلوار بناندا ہے اے لوہے دیا چیزاں تے اوزار بناندا ہے دور جاہلیت دے اندر اے دے کول جناب والا ایک بندہ آیا ہے جدا نام ہے آس بن وائل اے دے کول آ گیا ہے اے بڑا متکبر بندہ بڑا غرور والا بندہ اور بڑا مالدار بھی سی لوگاں تو بڑی ماریاں تو بڑی نفرت کردا سی اے آیا نے آ گیا کیا خباب انج کرنا میں ایک تلوار تیار کر دے تلوار تیار کر دیتی لے کے چلا گیا تے پیسے نہ دیتے ایک کئیاں نوں بیماری ہوندی ہے ہوندے بھی نہیں تے دین تے دل نہیں کردا نہ رب دی راہ تے دین تے دل کردا ہے نہ جڑا جناب قرض ہو نام تے دل کردا ہے نہ جڑا مزدور نوں مزدوری دے اے مال دی ہوس نوں ہی دیکھا جاندا ہے ظلم کردا مزدوراں غریباں مسکیناں دے دھیان کرنا دا اے جناب والا چلا گیا ہے ادھر جناب والا دن بدلے تے خباب میرے محمد دا غلام بن گیا ہے جی آکھو سبحان اللہ خباب میرے نبی پاک دا غلام بن گیا ہے میرے نبی دا نوکر بن گیا ہے خباب اپنا دل نبی پاک نو دے بیٹھا ہے نبی پاک نال یاریاں لگا بیٹھا ہے نبی پاک نال محبتاں تے جان لے پھر جنے حضور نال محبتاں پا لیاں اوے اونوں والا کس شے دی تھوڑ رہ
سکتی ہے اللہ پاک کو رنگ ویسے ہی بڑے لگا دیتا ہے تے کسی شاعر نے بڑا پیارا نقشہ کہ جس سن ہو کے قربان اساں ہار بیٹھے دل ہو کے قربان اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں کے سنو مل ہو کے قربان اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں کے سنو مل ہو کے قربان جتنے بیٹھے ہیں دھیان کر لو نبی دے نوکرو اور نبی دے نوکرو نبی دے غلامو نبی دے ملازمو نبی دے املیو نبی پاک دے نسبتیو دھیان کرنا توحید پرست آئیو میرے نبی دے نوکر بن کے آئیو پیار دے محبت دیاں مٹھیاں بولیاں سن کے لے جاؤ نبی پاک دے زیابہ دا تیرا حال نہ سن کے لے جاؤ تے دل آسامی حضور تو ہار بھی بیٹھے ہاں تے وار بھی بیٹھے ہاں صرف وہ اتر پہ جڑا باہر بیٹھا دے آر بیٹھا ہے حضور دے دین تو دے حضور دی محبت تو اللہ نہ ہو کے قربان اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں کے سنو مل ہو کے قربان اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں کے سنو مل صبح شام سونے دا دیدار ملیا صبح شام سونے دا دیدار ملیا رج رج سونے دا پیار ملیا صبح شام ٹوٹا نہ بولے کوڑا نہ بولے میٹھا بولے میں محبت نہ گل کر جلا دھیان کرنا صبح شام سونے دا دیدار ملیا صبح شام سونے دا دیدار ملیا رج رج سونے دا پیار ملیا رج رج سونے دا پیار ملیا ستے ہوئے چہرے ساڈے گئے ہن کھل آمینہ دے لال جدوں گئے سنو مل ہو کے قربان اساں ہار بیٹھے دل فرشتیوں نے کھلاسی ہار بیٹھے دل اپنے مکی مدنی سرکار دی محبت تو دل ہار بیٹھے گا اور اسی تے جاواں گے اسی اپنا نال جانا اولاد نسل نبی پاک تو وار چھوڑیے لا دھیان کرنا ہو کے قربان اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں کے سنو مل ہو کے قربان اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں کے سنو مل چھوڑیا نہیں کلمہ بلال سیدہ چھوڑیا نہیں کلمہ بلال سیدہ ہر ویلے دل چ خیال سیدہ چھوڑیا نہیں کلمہ بلال سیدہ ہر ویلے دل چ خیال سیدہ ظالمان لا چھوڑی پوری پوری دل آمینہ دے لال جدوں کے سنو مل ہو کے قربان اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں کے سنو مل اور سنیا جن گل آ گئی جے حضور تو بعد کائنات سب تو بڑے سخی دی گل آ گئی جے اے میرے نبی دا یار بھی ہے میرے نبی دا سسر بھی ہے میرے نبی دا یار غار وفادار دھیان کرنا ذرا سخاوت ہمارا غور کرنا سب کچھ سونے تو نثار کیتا جا سب کچھ سونے تو نثار کیتا جا کئی واری خالی گھر بار کیتا جا سب کچھ سونے تو نثار کیتا جا کئی باری خالی گھر بار کیتا جا کیتی نہیں صدیق تابیداری وچ ڈھل آمینہ دے لال جدوں کے سنو مل ہو کے قربان اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں کے
مل کعبہ کھلایا پیارے عمر جرار کعبہ کھلایا پیارے عمر جرار کعبے وچ جدوں ہی کھل کے ادا کعبہ کھلایا پیارے عمر جرار کعبے وچ جدوں ہی کھل کے ادا کافراں دے گئے ماں سارے ہل آمینہ دے لال جدوں گئے سن مل ایک ہی پھر آکھو کہ قرباں اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں گئے سن مل توجہ کرنا ذرا میں جڑی گل کر لگا کر اقتدام من لے کے جاواں میں نبی دے نوکر خباب دی گل کر رہے ہوں خباب بھی غلط اور جن نے سب کچھ حضور تو وار چھڑیا ہے سب کوئی نبی پاک کو قربان کر دیتا ہے خباب بھی غلط ہے اتنا جناب والا کلمہ پڑھ لیا میرے نبی پاک دا آئس بن وائل نہ ملاقات آیا کہ قاصد قبران دا مارے آؤ غرور دا مارے آؤ میرے نبی دا دشمن سی اور جناب والا دولت دا پجاری سی دولت میں بڑا مان کرتا سی تکبر کرتا سی تے پیسے دے سر دے دولت دے سر دے مان کرتا سی توجہ کرنا ذرا غور کرتے جانا ادھر جناب والا ایک خباب نے آکیا آس تو تلوار پروائی سی پیسے لے آ میرے پیسے دے دے ادھر جناب والا آس کہنے لگا خباب کل سن لے تیرے پیسے میں دینے سن پر دون محمد دا یار بن گئے میں تینوں پیسے نہیں دے سکتا وہ ساکیا کیوں نہیں دے سکتا وہ ساکیا میں نے جناب نفرت بڑی ہے مسلمانہ تو میں نے جناب مسلمانہ دے دین تو نفرت بڑی ہے کہنے لگا ہاں میں تینوں پیسے دے سکنا دولت دے سکنا صرف تلوار دے پیسے نہیں بلکہ جناب والا اے تو کئی دگنے دگنے پیسے دے سکنا پر ایک گل میری مان لے وہ ساکیا ہوگی نبی دے نوکر نے کیا ہو کیڑی گل ہے کہنے لگا محمد دی یاری چھڑ دے میں دولت نال مالا مار کر دیاں گا نبی دے نوکر نے آکیا دنیا دے مال میں اپنی جُتی دی نوک تے رکھ کے ٹھڈا مارنا سارے جان دیاں دولتاں ایک پاسے ہون میں محمد دی نوکری تو سارا جہان ہی قربان کر دیاں گا گج گیا تو سبحان اللہ اے لوگ جنہ جناب اسلام نہ محبت نبی پاک نہ محبت دین نہ محبت قرآن نہ محبت نبی پاک دی نسبت نہ محبت پائیے کہ جس دل وچ حضور دی محبت آ جائے اس دل وچ پھر دنیا دے ٹگیاں دا پیار رہندا اور دنیا دے مال دی محبت ختم ہو جاتی آئیے مشن بنائیے دین بنائیے اللہ پاک نے دیتا دے نبی پاک دے حکم تو آ رہی ہے اللہ دی راہ سے خرچ کریے دگنا پائیے اور اپنے بینک بنائیے آخرت دے اندر اور زمینہ خریدیے جنت دے اندر باغات خریدیے نہرہ خریدیے محلات خریدیے اپنے واسطے جناب پروٹوکول بنائیے اپنے نام کروائیے اپنے رحمان کو راضی کرو خرچ کر کے کرو مت دل دے اندر پالنا دنیا دی محبت مت دل دے اندر دنیا دے مال دی الفت پالنا محبت نبی پاک دی الفت رحمان دی اور رضا رحمان دی صرف پالی اپنے دل دے اندر خرچ کیجئے چولستان دے اندر لوگ پیاسے مر رہے نے تو پانی پینا فلٹر دا نیسلے دا دیگر تیرے گھران دے اندر وقفت پانی ہوتے پانی دے ایک قطرے نو لوگ ترس دینے میں اٹھئے مدد کیجئے اپنے مسلمان پائیاں دے نال کھڑے ہو جائیے پانی راشن کھانا پہننا پہنچائیے اللہ نے دیتا جو خرچ کیجئے یاد رکھنا یہ وقت کسے دے بھی آ سکتا ہے اللہ ایسے وقت تو بچائے اور سانو اپنے مسلمان پائیاں دی مدد کرن دی توفیق عطا فرمائے جو سنیا سنا ہے اللہ عمل دی توفیق دے وما توفیقی الا باللہ